دوئیں تالیاں وند فقیر پھرے، پورن تے پہلے روز گدا نوں۔ ہن چلیا جے شہر جا وڑیا رانی سندراں دے، تے بوہا رنگ محل دا بلیا جے۔ خیر پانا ای تے پا جا رانی سندراں، تے خیر گولڑی ہتھ کیوں گھلیا جے۔ خیر پانا ای تے پا جا رانی سندراں، تے اساں گولڑی دے ہتھ خیر نہ منگیا جے۔ گھر جا گولی نے گل کیتی، تے اک نواں جوگی رانیے آیا۔ جے توں اپنے حسن دا مان کریں، تے تیرے نالوں وی دوڑ سوایا ای۔ تاکی کھول کے رانی نے پائی جھاتی، تے سن فقیر نوں گھر اوہنے سدوایا۔ مڑ چھیج وچھا کے گھر سد کے، اوہنے پنگل دے اتے بٹھایا ای۔ پنگل دے اتے اوہنوں بٹھلایا۔ اس آکھیا کہ کی چاہنا ایں، توں کی لینا؟ اس آکھیا، کی چاہنا ایں؟ اس لعلاں تے جواہراں دا تھال بھر کے تے اوہدے کپڑے تے پا دتا۔ لعلاں تے جواہراں دا تھال بھر کے کپڑے تے پا دتا۔ اس آکھیا، ایہہ چیز مینوں نہیں چاہیدی، ایہہ چیز مینوں نہیں چاہیدی، مینوں پکا طعام چاہیدا اے۔ 1.25 لکھ جوگی اے، اوہدا خرچہ لے جانا اے تے 1.25 لکھ جوگی ٹلے تے جا کے نا، اوتھے جا کے، اوہ جتھے اوندا دربار، اوتھے جا کے کھانا پکوا کے اوہدے چیلیاں نوں کھوانا۔ اس نال ٹر پئی۔ اوہ لدوا لیا کہ جیویں توں آہنا اونج ہو جاسی۔ اوتھے جا کے کھانا پکن لگ پیا، کھاجن لگ پیا۔ سارے 1.25 لکھ جوگی جیہڑا کھا پی ہٹیا، سب کجھ ہر کوئی کھا جتھے ہٹیا نا، اوسے رانی نوں آہندا اے، جو کجھ منگنا ای منگ، جو کجھ منگنا ای منگ۔ اس آکھیا، تریا قول ای، جو کجھ منگنا ای منگ۔ رانی آکھیا، جے دینا تے آ مڑ پورن دے چا مینوں۔ پورن لے کے وگ گئی۔ اس آکھیا، ہئی تاں کلے نوں مٹھ بھر لئی، پر تیرے نال قول وی کر بیٹھاں، لے جا۔ لے گئی۔ مڑ اس پلنگ وچھایا، مڑ اس نوں بٹھایا۔ بٹھایا اس تے اوہ دو پہر رہیا، تن پہر رہیا، چار پہر رہیا۔ اس آکھیا، رانی، میں تاں پیشاب آنا۔ اس آکھیا، ایتھے کر لا، بادشاہی تھاں اے، تھاہر اے، ایتھے کیہڑی پیشاب کرن دی کوئی متھاجی؟ اس آکھیا، نہیں، مینوں باہر آوندا۔